الحمد لله ہن مینوں ایک فرمائش ہے کیونکہ میں اجے اندر بڑھ رہا سا تے ایک بھرا مینوں ملیا انہوں نے آکھیا جٹا چھلا ضرور سنا کیونکہ چھلا میرے والد صاحب نے سن 1932 دے وچ ریکارڈ کیتا جلندر کمپنی ہوندی سی ایک تویاں دی لیکن یہ جڑا چھلا سی یہ سات تویاں دے ریکارڈ ہویا سی تھوڑا جا تاریخ نال حوالہ اور اس چھلے دے وچ پوری گل سی کہ چھلا ہے کی بعد فنکاراں دے ہتھے چھلا آیا الحمدللہ جدا جویں دل کیتا انہیں گایا لیکن اصل دے سامنے پھر نقل نقل ہی ہوتی کیونکہ اس باری 2013 دے وچ جڑا فوک ایوارڈ انگلینڈ دے وچ ہویا اپولو ہال دے وچ او دے وچ بھارتوں بھی مہمان سن میں بھی سن تے او جدوں واری آئی نا تے او گرداس مان نے بھی جا کے چھلا گیا تے جدوں چھلا گایا نا تے میرے کو منیزا ہاشمی آ گئے فیض صاحب دی بیٹی او مینوں آ کے کہندے فضل میں کہ جی کہندے نے پتر اج چھلا اصل سنا چھلا ہے کی سی الحمدللہ جیوری ساڈی اپنی پاکستان دی نہیں سی لیکن الحمدللہ او فوک ایوارڈ ایسے چھلے دے سر تے تہاڈے سبسکرائب نوں ملیا میرے والد صاحب دستے سن کہ دریا ستلج تے ایک پتن سی جدا نا سی ہری کا پتن خاص طور تے جڑیا میریا تیا پینا بیٹھیا نے جڑے لوگ بے اولاد بیٹھے نے ایک ذرا غور نال سننا اے اللہ دی سو گانا نہیں جے تے ایک دعا جے میرے وڈیا نے جنہ کام کیتا الحمدللہ ادا کسی نہ کسی طریقے نال روحانیت دے نال تعلق ہے کہ چھلا دریا ستلج تے جڑی بیڑی پیندی سی ہری کا پتن اس پتن دا نا سی اتھوں دا ایک ملا سی او دا نا سی جلال دین عرف جلال بہت سارے لوگ ایدی تاریخ تو واقف نے جلے نو رب نے ایک پت دتا انہیں اپنے پتر دا نا چھلا رکھیا جنہیں میرے چھلا ترن لگ پیا تاریخاں دستیاں نے کہ ماں مر گئی قبر دا نشان چھڑ گئی ایک باپ نے اپنے پتر نو سینے نال لا کے پالیا او بچہ 12 سالاں دا جوان ہو گیا جڑے ویلے جوان ہو گیا نا 12 سالاں دا کہندے نے پتر جمدے جوان ہوندے نہیں تے سواریاں آ گئیاں آکھیا جلیا سانو دریا تو پار لا اسی کڑی دے دن پان چلے ہاں اس آکھیا تہاڈی بڑی مہربانی اج میری طبیعت ٹھیک نہیں جائے گی میرے کولوں زور نہیں لگنا انہاں آکھیا پھر کی ہویا او کائیاں دے پتراں نے کائی کھوترنا ہے خوہ دی مٹی خوہ نوں لگنی ہے جے توں نہیں جا سکدا تے اپنے پت نوں آپ سانوں پار لا وے او سنن والے لوکو ایک باپ نے اپنے پتر نوں اجازت دتی کہ جا پترا اس سواریاں لا آیا او پت بیڑی لے کے گیا تے واپس کدی نہ پتیا اے جلا چلا ہو گیا دریا ستلج دے آلے دوالے وہ پھردا رہندا سی تے صرف اپنے پتر نو لبدا سی تے کسے نے پوچھنا نا او چلیا کی کھڑائی بیٹھا ہے اوے کی لبنا ہے تے اودے دل دے وچوں آواز نکل دی سی او چھلا مڑ کے میرے نام کرے
ਦੇ ਲੋਕ ਖਤਮ ਹੋਏ ਜਾਂਦਾ ਰਹੇ ਇਹ ਕਿਹੜਾ ਸਫਰ ਹੈ ਕਿ ਜਿੱਥੇ ਜਿਹੜਾ ਜਾਂਦਾ ਹੈ ਉਹਦੀ ਵਾਪਸੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਫਿਰ ਕਈ ਫੋਕ ਵੱਡੇ ਨੇ ਛੱਲਾ ਮੁੜ ਕੇ ਨਹੀਂ ਆਇਆ ਓਏ ਛੱਲਾ ਮੁੜ ਕੇ ਨਹੀਂ ਆਇਆ Yeah.
اپنے گل میں آنے جا اصل دے وچ میسج اے تھوڑے دن دے والدین دونوں ماں دی خدمت کر لو تھوڑے دن دے انہاں دے نال ویلا گزار لو او ویلا تے لگدا جا رہا ہے ساڈے کول پچھو جنہاں دے سر تے اللہ دی سو اے کھلے سکولا نہیں ہوندا تے میرے والد صاحب کہندے سن سرکار دے I'm
ਬਣਨਾ